انہاں آکھا میں مدینہ الرسول یعنی مدینہ منورہ تو ٹراں سدھا تھوڑے کول آیاں اتھوں والا سدھا مدینہ شریف ویساں میرا آمن دا مقصد صرف تھوڑے نال ملاقات کرنا ہے، میں تھوڑا کو ملن آیا۔ آپ فرمایا کہ تین جو ایڈا سفر کیتے تے میں کو ملن واسطے آئے، ہون اپنے آمن دی غرض تا دس میں کو ملن آئے کس واسطے آئے؟ وہ آکھے میں اس واسطے تے کو ملن آیا جو میں سنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث ہے جیری تے نبی پاک دے منہ مبارک کی جو سنی آئی، میں مدینہ تو شام دا سفر اس واسطے کیتے جو میں وہ حدیث تے کو سنا تے وہ حدیث سکھاں، میں ایک حدیث تے کو سنن واسطے اتنا لمبا سفر کر کے آیا۔ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اچھا اگر تو میرے واسطے اتنا لمبا سفر کر کے آئے تو میری خاطر آئے اور اتنا لمبا سفر کیتے ہی ہن میں تے کو حدیث سناواں جیری میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے منہ مبارک جو سنیے، میں حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو سنیے۔ ان حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ ان صحابی کو حدیث سنائی کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مبارک زبان حق ترجمانی جو سنے، حضور فرمائے من سلک طریقا یطلب بہ علما سہل اللہ لہ طریقا الی الجنۃ۔ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مبارک زبانی جو سنے، سونے نبی فرمائے جیڑا بندہ ایو جیاں راہ تے ٹرے جتھاں اللہ دا دین سکھے، خدا دا قرآن سکھے، قرآن دے معانی سکھے، قرآن دے احکام دی تفسیر سکھے، قرآن دے اسرار سکھے، رسول اللہ دی حدیث سکھے، علم فقہ سکھے، دین دے متعلقات سکھے، لہذا جیرا این واسطے گھروں نک دے تے کہیں رستے تے ٹر دے جو خدا دا دین سکھے، سہل اللہ لہ طریقا الی الجنۃ، اللہ تعالیٰ اون دنیا دے رستے تے ٹرن والے بندے واسطے جنت دا رستہ آسان کر دیں دے۔ گویا او جیرا گھروں دین دا علم سکھن واسطے نکلا آئی تے رستے تے ٹردا پیا آئی، اللہ تعالیٰ اون دین والے رستے تے ٹرن دی برکت دے نال اون دے واسطے جنت دے رستے آسان کر دیں دے، یعنی اون دے واسطے جنت ہی پہنچن والا رستہ زیادہ آسان تھی ویندے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ نے اے حدیث کے لئے سنائیے کہ جیرا دین حاصل کرن واسطے کہیں رستے تے ٹر دے اللہ اون دے واسطے جنت دا رستہ آسان کر دیں دے۔ مفسرین نے این حدیث دی شرح دے اندر محدثین نے فرمائے کہ فی الدنیا والآخرۃ بأن یوفقہ اللہ تعالی للآمال الصالحات الموصل الی الجنۃ، فرمائے کہ نبی پاک جو فرمائے جیرا علم سکھن واسطے ٹر دے اللہ اون دے واسطے دنیا دے رستے ہی سوکھے کر دیں دے، آخرت تے جنت دے رستے ہی سوکھے کر دیں دے۔ اون علم دی برکت نال اللہ کو ایو جیاں عملان دی توفیق دے سی جیرے عمل جنت دی طرف پہنچاون والے ہوسن، اللہ رب العزت دی رضا تک پہنچاون والے ہوسن، اور او علم دا جیرا رستہ ٹردا پہ اے علم حاصل کرن والا رستہ اون دے واسطے جنت دا رستہ بن ویسی۔ اور نال ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اون علم سکھن والے بندے کو اے بشارت بھی دیتی ہے کہ جیرا گھروں خدا دے دین دے کسب واسطے نکدے، علم دین حاصل کرن واسطے نکدے، فرمائے اللہ تعالیٰ اون دے واسطے دین دی طلب کو آسان کر دیں دے، اون دے واسطے دین حاصل کرن والا معاملہ سوکھا اور آسان تھی ویندے، کیونکہ وہ اللہ رب العزت دے رستے اور اللہ رب العزت دی رضا واسطے نکلے، لہذا اللہ رب العزت دی مدد اون دے شامل حال تھی دیئے اور اون دے واسطے وہ دین والا معاملہ آسان تھی ویندے۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلاۃ والتسلیم، آپ کی طرف اللہ رب العزت نے اے وحی فرمائی کہ اے پیارے خلیل انی علیم و احب کل علیم، اے میرا خلیل میں اللہ رب العزت علم لہا، میں عالم الغیب و شہادت علیم بذات الصدور ہاں، میں اللہ علم دی صفت شان دا مالک ہاں، لہذا جے کو میں اللہ علم عطا کرے نا
اندے نال میں محبت بھی کرے نا۔ بندہ اپنی قیمتی شے اپنے پیارے کو دیں دے، اللہ فرمائے میرے کول میری جری علم والی شان ہے، میں بھی اپنے محبوب بندہ کو عطا کرے نا، جے کو میں پسند کرے نا، جہندہ میں انتخاب کرے نا، او کو میں علم عطا کرے نا۔ اس واسطے العالم امین اللہ فی الارض، فرمائے جیرا خدا دے قرآن رسول اللہ دی حدیث دا علم رکھن والا عالم ہے، اور زمین دے اندر خدا دا نائب ہے، اللہ دا امین ہے۔ اور حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے من احبا ان ینظر الی اتقاء اللہ من النار، حضور فرمائے جیرا بندہ اے گال پسند کریں دے کہ میں ایو جیاں بندے دی زیارت کراں، ایو جیاں بندے کو ملاں جے کو اللہ رب العزت نے آگ تو دوزخ تو بری کیتا ہوئے، یعنی زندگی اندے واسطے بشارت ہوئے، تو حضور فرمائے فَلْيَنْظُرْ إِلَى الْعَالِمِ أَوِ الْمُتَعَلِّمِينَ، حضور فرمائے او کو چاہیے او دین والے طالب علماں دی زیارت کرے، علماء دی زیارت کرے جو انہاں دے نال اللہ دے محبوب علیہ السلام نے اے وعدہ فرمائے، سونے نبی فرمائے مَن يُرِدِ اللَّهُ بِهِ خَيْرًا يُفَقِّهُ فِي الدِّينِ، حضور فرمائے بنداں دے وچوں اللہ جہندے نال چنگائی دا ارادہ کریں دے، اللہ جہندے نال خیر دا ارادہ کریں دے، اللہ جہندے نال بھلائی دا ارادہ کریں دے، فرمائے اللہ رب العزت کو دین دا علم عطا فرمائیں دے، دین دی سمجھ عطا فرمائیں دے۔ اللہ کہندے نال چنگائی دا ارادہ کرے، اللہ کہندے نال خیر دا ارادہ کرے، تو اللہ قادر ہے وہ اپنے ارادے کو پورا کر سکدے۔ بندہ کہندے نال خیر دا ارادہ کرے، اوندا نیت ہوئے، ارادہ ہوئے، لیکن وہ پھردہ نہ ہو سی، دل تو تھیندا ہو سی جو غریب ہے میں اندے نال چنگائی کراں، لیکن اندے اپنے کول ہی کشے نہ ہو سی، کر نہ سکدا ہو سی۔ ایک بندے بیمار کو بندہ تڑپدا دیکھ سی، اندے دل ہی تا سی کہ میں اندے نال خیر خائی کراں، لیکن اندی شفا اندے دکھ تے درد دا مداوا اندے واسی چ نہیں، لیکن اللہ جہندے نال خیر دا ارادہ کریں دے، اللہ ہر شے تے قادر ہے۔ اللہ جلے چنگائی دا بھلائی دا خیر دا ارادہ کریں دے، اللہ کو دنیا تے بھی خیر عطا فرما سکدے تے عاقبت تے آخرت دے اندر ہی خیر عطا فرما سکدے۔ لہذا اللہ جہندے نال چنگائی دا ارادہ کرے، فرمائے اللہ کو دین دی سمجھ عطا فرمائیں دے، او کو دین دی فقاہت دین دا علم عطا فرمائیں دے، اور او جلے دین سکھ دے اللہ کو دین دی سمجھ عطا فرمائیں دے، اور سمجھے اندے نال خدا چنگائی اور خیر دا ارادہ کیتے، لہذا وہ دنیا تے ہو سی خدا دی رضا دے اندر ہو سی، اور قیامت دا دیہاڑا آسی تو اللہ رب العزت اندے نال خیر اور اچھائی دا ارادہ کیتا ہو سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر وضو دا ارادہ فرمائے، حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم غسل خانے دے اندر تشریف گھن گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جلے واپس آئین تب باہروں نبی پاک جو نکلیں تو غسل خانے دے بوہے دے نال پانی دا لوٹا برتن بھرا آیا پیا آئے وضو واسطے۔ ہن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جلے وہ پانی جٹھا، چونکہ حضور تا کہہ کو نہیں کہ پانی رکھو چا میں وضو کرے نا، تے پانی دا لوٹا آپے آیا پیا آئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر والی حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ کو پوچھے جو یہ پانی کون رکھ گئے؟ انہاں عرض کی دی یا رسول اللہ اے ابن عباس رکھ گئے۔ حضرت عبداللہ ابن عباس نبی پاک دے پتریران تے نبی پاک دی گھر والی حضرت میمونہ دے بھنیجے آن، اے رات کو نبی پاک دے گھر اتھے اپنی ماسی دے گھر ٹکے پایان، فجر لے نبی پاک جو تہجد واسطے اٹھن، حضور جو غسل خانے تشریف گھن گئن، انہاں پانی دا لوٹا آپے بھار کے دے باہروں آن رکھے۔ انہاں عرض کی دی یا رسول اللہ اے ابن عباس رکھے۔ نبی پاک جو ڈٹھا جو ایڈا چھوٹا بال ہے تے ایڈا سیانا ہے، اللہ کو ایڈی فراست تے عقل لیتی ہے بھئی حضور جو تشریف گھن گئن تے واپس آویں تو پانی والے مشکیزے تک آپ کو نہ ونجنا پوے، پہلے میں آپ دی بارگاہ پانی رکھاں چاہ۔ نبی پاک جلے انہاں دی دانائی عقل مندی خدمت ڈٹھی، نبی پاک انہاں دے حق کی دعا فرمائی، حضور انہاں کو دعا دیتی۔ دعا نبی پاک کیری فرمائیے، حضور فرمائے اللہم علم ہو تعویل الکتاب، آئے اللہ اے میرا پتریر چاچے دا بچڑا
اے جرا میرے واسطے پانی دا لوٹا رکھ گئے، خدایا میں تیری بارگاہ چ دعا منگدا ای میرے چاچے دے بیٹے کو دین دا علم عطا فرما، قرآن دی فہم عطا فرما، قرآن دی فقاہت عطا فرما، قرآن بھی عطا فرما، قرآن دی تفسیر بھی عطا فرما، قرآن دے احکام بھی عطا فرما، قرآن دے اسرار دے جناب عبداللہ ابن عباس کو علم عطا فرما۔ مفسرین علامہ عینی عمدۃ القاری دے اندر فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے دعا دی قبولیت دا اثر رہی کہ حضرت عبداللہ ابن عباس دا لقب ہے سید المفسرین، جو قرآن والے عالماں دا وڈا سردار عبداللہ ابن عباس ہے۔ جبریل جو نبی پاک دی بارگاہ چ آویں نا سادن یا رسول اللہ اے تھوڑا پتریر عبداللہ ابن عباس حبر الامت ہے، تھوڑی امت دے اندر قرآن دے عالماں دا سب تو وڈا عالم ہے، فقہاء تے علماء دا سردار ہے۔ نبی پاک نے اپنے چاچے دے بیٹے کو پانی والی خدمت دے بدلے جیری دعا عطا فرمائیے، حضور کوئی بھئی دعا بھی تو فرما سکتے ہیں، اے بھی تو فرما سکتے ہیں تیری عمرہ وڈی تھی وے بال جو آئی، اے بھی تو فرما سکتے ہیں جو تیرا رزق فراخ تھی وے، اے بھی تو فرما سکتے ہیں تو بادشاہ بنے، اے بھی تو فرما سکتے ہیں کہ تو سردار تے رئیس تھی وے۔ لیکن نبی پاک نے اگر وہ خدمت دے بدلے دے اندر ابن عباس کو دعا عطا فرمائیے، قرآن دی فہم دین دی سمجھ علی عطا فرمائیے، نبی پاک دس ہے کہ خدا تے مصطفیٰ دی بارگاہ دے اندر اگر سب تو قیمتی چیز ہے وہ قرآن دا علم ہے، قرآن دی سمجھ ہے، قرآن دی فقاہت ہے، دین دا علم ہے۔ اس واسطے میں اپنے چاچے دے بیٹے واسطے ان خدمت دے بدلے دعا کیتی ہے تو دین دی سمجھ اور فقاہت دی دعا کیتی ہے۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے کہ جس وقت قیامت دا دین آسی لوگ جنتی داخل تھی سن، جنتی لوگ جنتی جویندے پہ ہو سن، نماز والے جنتی داخل تھی سن، روزے والے جنتی داخل تھی سن، حاجت زکات والے وہ بھی جنتی داخل تھی سن، لیکن جڑے علم والے لوگ ہو سن وہ کھڑے ہو سن، وہ حکمہ دو منہ کرے سن، وہ اکثر یار گال تو بڑے تعجب دیئے، نماز والا کو نماز اساں سکھائی آئی، نماز پڑھن دا طریقہ اساں دسا آئی، نماز دا ثواب اساں دسا آئی، چھوڑن دا گناہ اساں دسا آئی، روزے والا کو روزہ رکھن دا طریقہ اساں سکھایا آئی، روزے دا ثواب اساں دسا آئی، روزہ رکھن دا شوق اساں دیوایا آئی، حج زکات والا کو ان دی فضیلت ثواب اساں دسا آئی، تے سمجھ نہیں آندی جڑے ساکل سکھے آیاں او تو جنت ویندے پہن تے اساں کھڑے ہیں، جلے ہک بین المکالمہ کرے سن اللہ فرشتہ کو فرمیسی کہ انہاں علم والے لوگوں کو آکھو کہ تسا صبر کرو، تھوڑا مقام میں اللہ دے نزدیک آج ایویں ہے جویں میری بارگاہ دے اندر میرے فرشتہ دا مقام ہے۔ نماز والے دنیا تے نماز اپنے واسطے پڑھ دیاں، نماز پڑھ دیاں ثواب ملدا آئی وہ لگے وینے ہیں، روزے والے روزہ رکھ دیاں اپنی ذات واسطے رکھ دیاں، روزہ افطار کرے نیاں ثواب مل ویندا آئی، حج زکات والے جڑا عمل کرے نیاں وہ اپنے واسطے کرے نیاں، لیکن دنیا تے تساں جڑا علم سکھا آئی وہ تساں اپنے واسطے نہیں سکھا، جویں علم تھوڑے کول آئی اون دا نفع دنیا تے لوگاں کو آئی، تساں علم لوگاں کو بھی سکھائیں دے آوے، حلال تے حرام دا فرق دسیں دے آوے، قرآن دے اسرار معانی دسیں دے آوے، حج اور زکات دے مسائل دسیں دے آوے، جویں دنیا تے تھوڑے علم دا نفع لوگاں کو تھیندا آئی، میں اللہ دا ارادہ ہے کہ جویں دنیا تے تساں لوگاں کو نفع دیوان والا آوے آج بھی تسا لوگاں کو نفع دیو، تسا کھڑے اس واسطے ہی وے جو ہونے میں تھوڑا کو اجازت دے ساں این مجمع نظر کرو، جیرا تھوڑا تعلق رکھنا والا ہوئے، جیرا تھوڑی خدمت کرنا والا ہوئے، دنیا تے تھوڑے نال احسان کرنا والا ہوئے، میں تھوڑا کو اذن دے ساں، تھوڑا کو اجازت ہو سی، تسا آپ ہی جنتی داخل تھی ونجائے تے انہاں متعلقین لوگوں کو بھی اپنے نال جنتی داخل کرے، لہذا چونکہ تسا دنیا تے لوگاں کو نفع دے والے آوے، لہذا تسا ہکلے جنتی نہ ویسو، آپ بھی جنتی ویسو اور انہاں لوگاں دی سفارش تے شفاعت کر کے انہاں کو بھی نال جنتی گھن کے ویسو۔ حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ آپ فرمینے ہیں ایوہ الناس علیکم بطالب العلم، سیدنا فاروق اعظم فرمینے ہیں کہ لوگو خدا دے دین دا
قرآن دا علم سکھو، رسول اللہ دی حدیث دا علم سکھو۔ ان للہ ردان، فرمائے اللہ دے کول ایک محبت علی چادر ہے، خدا دی خاص محبت ہے۔ من طلب بابا من العلم ردا اللہ بردائہ ذالکا، جیڑا دین دا ایک حصہ سکھ دے اللہ او کو اپنی محبت علی چادر پوا چھڑیں دے، ہن وہ خدا دے نزدیک محبوب تھی ویندے، او اللہ دے قربی چاہ ویندے، تے جیلے وہ بندہ اللہ رب العزت دے قربی چاہ ویندے، فرمائے اللہ رب العزت اون دا رزق اپنے ذمہ کرم تے گھن گھن دے، اون دا معاش دا معاملہ اللہ دے ذمہ کرم تے ہوندے، فرمائے دنیا تے اللہ اون دے کو راضی ہوندے، تے جیلے آخرت دا دیہاڑا آسی، حضور فرمائے اذا کان یوم القیامت یودع منابر من ذہب وعلیہا کباب من الفضۃ، جیلے قیامت دا دین آسی، لوگ میدان معاشر دی زمین تے کھڑے ہو سن، اللہ فرشتاں کو حکم دے سی کہ این زمین دے اتے سونے دے ممبر بناؤ، جیلے سونے دے ممبر بنوے سن اللہ فرمائے سی دے اتے چاندی دے گنبد بناؤ، سونے دے ممبر بنوے سن انہاں دے اتے چاندی دے گنبد ہو سن، انہاں چاندی والے گنبد دے اتے جنت دے یاقوت تے مرجان لے وے سن۔ فرشتے عرض کرے سن خدایا اے چاندی سونے دے ممبر چاندی والے گنبد لوگ تا زمین تے کھڑے ان دے اتے بلہاونا کہہ کوئے، اللہ جبریل کو حکم دے سی، اللہ فرمائے سی میرے فرشتو ہون ونجو جلے ممبر تیار تھی ویسن، اللہ فرمائے سی ونجو اتھا میدان معاشری آواز لیو این فقہا امت محمد صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے او فقہا جڑے دین دی سمجھ رکھن والے ہن، سیدنا امام اعظم ابو حنیفہ، سیدنا امام شافعی، امام مالک، احمد ابن حنبل، قاضی ابو یوسف، امام محمد، امام ظفر، اے ائمہ اربع، اے محدثین، اللہ فرمیسی اتا ہوکا دیو جیرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دی فام رکھن والے لوگ ہن، ساری زندگی جنہاں مسجد دے مصلی تے چٹائی تے گزاری آئی، اے معاشر دے میدان سونے دے ممبر انہاں تے ہن، انہاں کو ساری گنا انہاں کو انہاں سونے دے ممبراں تے بلھایا ونجے تاکہ انہاں دے علم دا اعزاز، انہاں دے علم دی تعظیم، انہاں دے علم دا اکرام ظاہر تھی وے۔ حضور فرمائے آخرت دے اندر خدا دی بارگاہ دے اندر انہاں دے انعام اور اکرام ہو سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد شریف دے اندر تشریف گھن کے این صحابہ کرام علیہم رضوان مسجد ہی بیٹھے ہن، دو گروہ صحابہ دے ہن، ایک گروہ صحابہ کرام علیہم رضوان دا مسجد دے کونے چونڈی بہ کے اللہ دا ذکر کریں دا پیا آئی، تے دوجے صحابہ کرام علیہم رضوان جے ہن او ایک بہ کو حدیثاں یاد کریں دے پائے ہن، دین دے احکام وچ مذاکرہ کریں دے پائے ہن۔ نبی پاک جو مسجد جلوہ گر تھیں حضور وچالے کھڑ تھیں، دوہاں دو نظر رحمت فرمائی نے، جیرے ذکر کریں دے پہن انہاں کو بھی حضور نے ڈٹھے، تے جیرے علم سکھیں دے بیٹھے ہیں انہاں دو بھی حضور نے ڈٹھے۔ حضور فرمائے دوہیں خیر دے ہوتے ہیں، دوہاں دے ہوتے خدا دی رحمت تے برکت ہے، دوہاں تے خدا تے اندر رسول راضی ہے، ان حضور تا وچالے کھڑے ہیں، دوہاں دی تعریف کر کے نبی پاک تشریف گھن گئے، جیرے علم سکھ دے بیٹھے ہیں حضور ون کے انہاں دے نال بیٹھے ہیں۔ آپ فرمائے میں اس وقت سے انہاں دے نال باندھا پیاں انما بعثت معلما، جیرا کم ایک کریں دے بیٹھے ہیں اللہ نے میں محمد عربی کو ایو منصب دے کے بھیجے، میں کو بھی اللہ نے یہ ذمہ داری دے کے بھیجیے، یا ایھا الرسول بلغ ما انزل الیک، فرمائے میں بھی خدا دا قرآن اللہ دے احکام دنیا تے پہنچاون واسطے آیا، لہذا اے میری نیابت والا کم کریں دے بیٹھے ہیں، اس واسطے حضور انہاں دے نال بیٹھے ہیں۔ محدثین فرمائے جیویں صحابہ دی جماعت نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں علم سکھن والے لوگاں کول اپنی ظاہری زندگی بیٹھے ہن، حضور انہاں دے نال گئے، انہاں دے گروہ دے اندر بہ گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جیویں ظاہری زندگی انہاں علم والے صحابہ دے درمیان بیٹھے ہن، قیامت تک جتھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دا مذاکرہ تھیندے، حدیث دا علم پڑھیندے، اتھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی روحانی طور تے موجود ہوندی ہے۔ صحابہ دے مجمع حضور جسم اطہر نال موجود ہیں، تے بعد جتھا مذاکرہ علم تھیندے نبی پاک صلی اللہ علیہ وسلم اتھا روحانی طور تے موجود ہونے،
اون زہری مجمع دے اندر حضور دا جلوہ گر تھیونا نبی پاک دا باہونا این گال دی علامت تے نشانی آئی فرمایا جڑے میرے دین دا علم ونڈاون والے حدیث دا مذاکرہ کرن والے حضور فرمایا میں رسول اللہ دی مائیت انہاں کو حاصل ہے لہذا زہری دنیا تے حسین تاں بھی میں مصطفیٰ دی مائیت حاصل ہے تے بعد وصال حسین تاں بھی میں مصطفیٰ دے قرب دے اندر حسین. خاتم الحفاظ امام جلال الدین سیوطی علیہ رحمہ آپ فرمائے ایک شیخ ایک استاد اپنے مدرسے طالب علموں کو حدیث پڑھیندہ بیٹھا آئی او کو حدیث دے لفظاں دے اندر تھوڑی جیاں غلطی لگ گئی ہے. انہاں دے نال بھی عالم دین آیا بیٹھا آئی اون کو آکھا کہ تو جی میں حدیث پڑھیندہ پہ تے کو غلطی لگ دی پئیے ایویں نبی پاک نے نہیں فرمایا. ساری قوم آدھی ہے بھئی بندہ جو پرائمری کو سکول داخل تھیں دے تے ایم اے پاس کریں دے وہ ایم اے پاس کیتا یا ڈاکٹر نہیں درزی نہیں انجینئر نہیں پروفیسر نہیں وہ ایم اے پاس کیتا یا کئی شے بھی نہیں لیکن وہ سمجھیں دے کہ میں دین دا عالم ہاں دین دا سارا میں کو علم ہے بھائی کا شے نہیں لیکن دین دے بارے وعدہ میں جو پڑھا لکھا میں کو علم ہے. جرا ایم اے پاس کرے وہ درزی نہیں وہ مستری نہیں وہ ڈاکٹر نہیں تو دین دا عالم کیوں ہے؟ اگر بغیر درزی والے کم سکھن دے وہ درزی نہیں بن سکتا بغیر حکمت سکھن دے ڈاکٹر نہیں بن سکتا بغیر کم سکھن دے مستری نہیں بن سکتا بغیر مدرسے دی علم پڑھن دے وہ عالم کیویں بن سکتے؟ رسول اللہ دی حدیث دا پتہ ہی نے نبی پاک دے سب تو نیڑے حضرت ابو بکر صدیق ان لیکن سارا کل گھٹ حدیثاں حضرت ابو بکر صدیق کو ان کیوں؟ میرے سونے نبی فرمائے من کاذب علیہ متعمدن فلیتبوا مقعدہ من النار. حضور فرمائے جرا ایو جیاں گاہل کرے جری میں نہیں کی تھی تے او آکھے نبی پاک فرمائیے حضور فرمائے ایندہ ٹھکانہ دوزخ ہے. جرا آکھے جو ہے حضور دی حدیث ہے وہ میں نہیں فرمایا فرمائے اوندہ ٹھکانہ دوزخ ہے. نبی پاک دی حدیثاں تے لوگاں دیا کتنیاں قربانیاں لگیاں تو آپ کو پتہ ہے. جابر بن عبداللہ نبی پاک دے صحابین انہاں دا بابا ہی نبی پاک دا صحابی ہے تے حضرت جابر ہی نبی پاک دے صحابین انہاں کو پتہ لگائے بھئی حضرت عبداللہ بن انیس ایک صحابین انہاں کو نبی پاک دی ایک حدیث ہے ہکا حدیث ہے انہاں کو. جابر کو آپ کو کتنی حدیث ہیں؟ جابر ہزارہ حدیثاں دا حافظ ہے. او کو پتہ لگا جو فلانے شہر فلانا صحابی ہے او کو ہکا حدیث ہے. جابر اشپیشر اٹھ مل گی دے تیاری کی تھی سامان بن کے تے حضرت عبداللہ بن انیس دے دروازے تے گئے کتنے مہینہ دا سفر کر کے جلے دروازے تے گئے انہاں کنڈا کھٹکائے جناب عبداللہ بن انیس گھروں نکتھیں انہاں جابر بن عبداللہ کو ڈٹھے بڑے خوش تھیں. جابر بن عبداللہ کو گلکڑی پا کے مل لین میرا رسول اللہ دا صحابی ہے پوچھانے جابر کیویں ہیں؟ جابر رکھا یار میں کو پتہ لگے جو تے کو نبی پاک دی ایک حدیث ہے تے میں تا اٹھی سے واسطے ملک ہدے اسپیشل میرے دل چاہے کتھائیں ایویں نہ تھی وے جو میں مر ونجا تے حضور دی ایک حدیث رہ ونجے حدیث سنن کو پہلے نہ میں دنیا تو مر ونجا اٹھی سے واسطے کیتم کئی مہینہ دا سفر اس سے واسطے کیتم جو تے کو آ کے میں رسول اللہ دی حدیث سکھاں. ہیں سکول پڑھایا بندہ آدھا میں محدث ہاں پتہ امام بخاری محدث ہے. امام بخاری کو لکھا حدیثہ زبانی یاد ہیں. امام بخاری حدیثہ بخاری کے اندر کئی ہزار حدیثہ لکھی ہیں. ہر حدیث دے ویلے امام بخاری غسل کیتے کپڑے پاتے نے تے 2 رکعتاں نفلی پڑھیاں نے. ہزارہ حدیثاں ان ہر حدیث دے اوتے 2 رکعتاں نفلی پڑھیاں نے. اے ایویں رسول اللہ دیاں جڑا حدیثاں دا علم ہے. امام مالک آپ فرمانن میں خواب دی حالہ دی خواب ڈٹھے ایک بندہ میرے کول ہے وہاں کہے مالک بن انس وہ مجمع والا کو پوچھا تھوڑے وچ مالک کون ہے؟ میں آکھے میں ہاں. وہاں کہ آتے کو نبی پاک سڑے دے پین. امام مالک فرمانن میں جو آیا حضور دی بارگاہ دے اندر نبی پاک میں کو کستوری عطا فرمائیے. امام مالک فرمائے میں آپ کو وڈے فقہا کو پوچھے جو خواب وچ نبی پاک میں کو کستوری دیتی ہے تعبیر کے ہے انہاں کہ کستوری رسول اللہ دی حدیث ہے و تو حضور دی حدیثاں لکھ سیں تے امت کو عطا فرمائے سیں. اے حدیثاں جڑیاں تو امت کو دیکھ سیں وہ کستوری ہے جڑی حضور تے کو عطا فرمائیے.